الصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وقال النبي صلى الله عليه وآله وسلم من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة جد آوے آخری سا اللہ
میں پڑھا لا الہ الا اللہ جد آوے آخری سا اللہ میں پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑے نبا اللہ مینو فقط سہارا تیرا ہے نہیں رہنا یار پیاریاں نے اٹھے جانا اے محل میناریاں نے چھپ جانا اے چنا تاریاں نے ارے کچھ دن دا ایتھے ڈیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے ایکو پھیرا ہے اے تو نظر بچا کے ٹر چلیے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو کہ اللہ ہی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے اس تو بعد بے شمار اللہ تعالیٰ درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ اور بالا واسطے میرے قابل ترم بزرگوں نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہنوں اللہ تعالیٰ دا سب تو پہلے اسی شکر ادا کرنے کہ جس رب نے سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑے سب دا آنا مل بیٹھنا سننا اور سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی میں انشاءاللہ العظیم 18 دسمبر سن 2020 دا خطبہ جمعۃ المبارک جرا موضوع جرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا کائنات دیو لوگو دنیا والو مسلمانوں جو کچھ بندہ دنیا تے کرے گا اوہی کردہ کردہ مرے گا اگر بندہ دنیا تے نیکی کردہ کردہ اپنی زندگی اندر نیک عمل کرتا رہا ہے جدو اس بندے نو موت آئے گی تو موت بھی چنگی تے نیک موت آئے گی جو کچھ بندہ دنیا تے کرے گا وہ کردہ بندہ دنیا تو رخصت ہو جائے گا تو آؤ انشاءاللہ نیک بندہ نمازی بندہ اللہ دا فرما بردار بندہ تقوی والا بندہ جدو نیک بندے نو موت آئے گی تو اللہ دے فرشتے اس بندے دی روح نو اس بندے دی موت نو کس انداز نال قبض کریں گے پھر اسی طرح گنہگار بندہ بے نماز بندہ اللہ دا نافرمان بندہ جوئے باز بندہ شرابہ پینے والا فحاشی کرنے والا بدکاریاں کرنے والا زانی بندہ جدو انہوں موت آئے گی تو فرشتے گنہگار بندے دی موت نو ان دی روح نو کس انداز نال قبض کریں گے تو آئیے ذرا اللہ تعالیٰ نے قرآن پاک اندر دو موتاں دا اللہ نے تذکرہ فرمایا نیک بندے دی موت دا بھی اللہ نے تذکرہ کیتا ہے تے گنہگار بندے دی موت دا بھی اللہ نے تذکرہ کیتا ہے تو دعا کریا کرو اللہ جدو موت آئے تے اللہ سانو نیک تے اچھی موت عطا فرمائی
یقیناً جس بندے دی موت چنگی ہوگی سمجھ لو اس بندے دی قبر بھی چنگی ہے، جس بندے دی قبر چنگی ہے سمجھ لو اس بندے دی آخرت بھی چنگی ہے۔ تو جس بندے دی آخرت چنگی ہوگی کائنات رب اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ تو آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ تو سب تو پہلے انشاءاللہ میں نیک بندے دی موت دا تذکرہ کراں گا۔ تو یقیناً اے آج دا جڑا جمعہ ہے نا، اے تہاڈے کول ایک امانت ہے، اور ایویں دے موضوع ایویں دے عنوان یقیناً مقدرہ نال تے نصیبہ نال ملیا کر دینے۔ اگر اللہ تعالیٰ نے آج سانو موقع دے دیتا ہے تو آؤ اسی اپنی موت واسطے تیاری کریے۔ موت اللہ اے اٹل فیصلہ ہے، موت امیر نو بھی آ کے رہے گی تے موت غریب نو بھی آ کے رہے گی، موت نے بڑے نو بھی آ کے رہنا تے موت نے چھوٹے نو بھی آ کے رہنا، موت نے مرد نو بھی آ کے رہنا ہے تے موت عورت نو بھی آ کے رہنی ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو ان ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام تے درود محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال، ذوق دے نال، شوق دے نال سارے پڑھیا کرو تے مل کے پڑھیا کرو، با آواز بلند پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دیو لوگو دنیا والو، ہر ایک بندے نو موت نے آ کے رہنا، اگر بندہ کروڑاں پتی ہے تے انہوں بھی موت نے آ کے رہنا، اگر بندہ غریب ہے ماڑا تے کمزور بندہ ہے انہوں بھی موت نے آ کے رہنا۔ اللہ فرماتے ہیں کل نفس ذائقۃ الموت، اللہ فرماتے ہیں دنیا نال پیار کرنے والو، دنیا نال محبت کرنے والو، دنیا دینا دل لگانے والو، اے فانی دنیا نال پیار کرنے والے ہو، ایک وقت ان قریب آنے والا، ہر بندے نے موت دا پیالہ پی کے رہنا، اگر ساڈے وڈے ٹر گئے نے تے ٹر اسی بھی جانا، موت تینوں بھی آ کے رہے گی تے موت مینوں بھی آ کے رہے گی، تے سونیا دعا کریا کر اللہ تعالیٰ جدو موت عطا کرے تے میرا سونا رب سانو نیک موت عطا کر دے وے۔ اللہ اللہ اے تو ٹرن جنازے ہوئے گبروں وادے ہوئے گل پین لباس فقیران دا، اے تو ٹرن جنازے ہوئے گبروں وادے ہوئے گل پین لباس فقیران دے، اے تے رونا پہ شہزادیاں نو ہوئے تے مندڑا حال وزیران دا، تدبیران دے چارے ادو نیوں چل دے، تدبیران دے چارے ادو نیوں چل دے، اور جدو تیر وجل تقدیران دے۔ اللہ اکبر اللہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر مومن بندے دی موت دا بھی تذکرہ فرمایا، اللہ تعالیٰ نے گنہگار بندے دی موت دا بھی تذکرہ فرمایا۔ اللہ فرماتے ہیں ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلہم کالذین آمنوا وعملوا الصالحات سواء محیاہم ومماتہم ساء ما
تحکمون۔ اللہ فرماتے نے دنیا والو کائنات دیو لوگو اے جڑے گنہگار بندے نے، اے مشرک بندے، اللہ دے نافرمان بندے، اے جوئے باز تے شرابی بندے، اے زانی بندے، انہاں نے اے اپنے دل اندر ایک خیال پیدا کر لیا، انہاں نے اے تصور تے گمان کر لیا ہے جدو سانو موت آئے گی، سانو موت نیک بندیاں دے طریقے دے مطابق آئے گی، سانو موت آئے گی تے مومنہ دے برابر آئے گی۔ اللہ فرماتے نے نانا اے کائنات دے لوگو انہاں دا گمان غلط گمان ہے، انہاں دیاں سوچاں غلط سوچاں نے، مومن دی الگ شان ہے، مومن دا الگ مقام ہے۔ کائنات دے رب نے مومن بندے نو بڑے اعلیٰ رتبے عطا کیتے نے، انہاں دی موت اندر فرق ہے۔ اللہ اکبر اللہ، جدو مومن بندے نو موت آئے گی، جدو نمازی بندے نو موت آئے گی، جدو تقوی والے بندے نو موت آئے گی، آئے جدو مواحد بندے نو موت آئے گی، اللہ تعالیٰ نے اس بندے دی موت دا تذکرہ بھی کر دیتا ہے۔ اللہ فرماتے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اللہ اکبر اللہ، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا انج کر کے جدو مومن بندے نو موت آئے گی، جدو نیک بندے نو موت آئے گی، آئے جدو نمازی بندے نو موت آئے گی، جدو توحید والے بندے نو موت آئے گی، انج کر کے آسمان نہ تو اللہ دے ملائکہ فرشتے، اے موت والے فرشتے اسرائیل جدو اس بندے دی روح نو قبض کرن واسطے آئے گا، میرے پیغمبر فرما دینے دنیا والو انہاں دے کول بڑا سونا لباس ہوئے گا، بڑا پیارا انہاں دے کول ایک ٹاٹ ہوئے گا، اللہ اکبر اللہ، بڑا سونا ایک کپڑا لے کے آن گے، اس کپڑے اندر اس نیک بندے دی روح نو اللہ محفوظ کر لیں گے۔ حضرات محترم انج کر کے جدو فرشتے اس بندے دی روح نو قبض کرن گے، آ کے کہن گے اے پاک جسم دے وچوں روح باہر آ جا، اے نیک جسم چوں روح باہر آ جا، بڑے پیارے انداز نال، بڑے سونے انداز نال اس بندے دی روح نو نکالیا جائے گا۔ اللہ اکبر اللہ، سونے کپڑے اندر اس بندے دی روح نو لپیٹیا جائے گا۔ اللہ اکبر اللہ، اگے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دے لوگ اے فرشتے اس روح نو بشارتاں دین گے، نیک روح نو اللہ دے فرشتے خوشخبریاں دین گے، اے روح کائنات دا رب تیرے تے راضی ہو گیا وے، تو بھی اپنے رب تے راضی ہو گئی ہے، اللہ تعالیٰ نے تیرا شمار اپنے نیک بندیاں اندر کر دیتا ہے، فادخلی فی عبادی، اللہ تعالیٰ نے تیرا شمار اپنے نیک بندیاں اندر کر دیتا ہے، اور اللہ فرماتے ہیں وادخلی جنتی، اے روح خوش ہو جا، اللہ راضی ہو جا، کائنات دا رب تیرے تے راضی بھی ہو گیا ہے، اللہ تعالیٰ نے تیرا شمار اپنے نیک بندیاں اندر بھی کر دیتا ہے، تے اللہ نے اپنی جنت دا داخلہ بھی عطا کر دیتا ہے۔ اے نیک روح، نمازی بندے دی روح، متقی بندے دی روح، تقوی والے بندے دی روح، اللہ حضرات محترم جدو نیک بندے دی روح نو نکالیا جائے گا، میرے آقا فرماتے ہیں یا ایتھا النفس المطمئنہ، اللہ دے فرشتے آ کے بڑے اطمینان دے نال، بڑے پیارے انداز نال نیک بندے دی روح نو قبض کریں گے۔ اللہ اکبر اللہ، آئیے ذرا دوسرا مقام اللہ دے قرآن دا غور کرنا، نیک بندہ اللہ تعالیٰ نو نیک بندہ ویسے بھی بڑا پیارا لگتا ہے، میرے رب نو نمازی بندہ بڑا چنگا لگتا ہے، اللہ قدر کرتا ہے نیک بندے دی،
اللہ فرماندے نے میرے فرشتیوں جدو میرے نیک بندے دی روح نو قبض کرنا نا اینو درد نہ ہوئے اینو تکلیف نہ ہوئے. اللہ اکبر اللہ. میرے آقا نے مثال دے کے فرمایا, میرے آقا فرماندے نے جویں ایک برتن اندر پانی ہوندا ہے نا, اللہ اللہ اس برتن دا منہ تسی تھلے کر دو فوراً سارا پانی اس برتن چوں نکل جاندا ہے. اسی طریقے دے نال نیک بندہ, نمازی بندہ, متقی بندہ, اللہ تعالیٰ اس بندے دی روح نو اس انداز نال کر لیندے نے. سبحان اللہ. آئیے ذرا اگے غور کرنا. امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک اور مقام اللہ دے قرآن دا, اللہ تعالیٰ نے اس مقام اندر نیک بندے دی موت دا اللہ نے تذکرہ فرمایا. اللہ فرماتے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنۃ بما کنتم تعملون. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا انج کر کے جدو مومن بندہ, متقی بندہ, نمازی بندہ, تقوی والا بندہ, اللہ تو ڈرنے والا بندہ آئے جدو انہوں موت آئے گی, انج کر کے اللہ دے فرشتے اس بندے دی روح نو قبض کرن گے. اور کس انداز نال کرن گے؟ اللہ اکبر اللہ. فرشتے آ کے کہن گے سلام علیکم. سبحان اللہ. دعا کر اللہ اے جملے ساڑے نصیب اندر بھی کر دے وے, عرش والے ربا اے جملے ساڑے مقدر اندر بھی کر دے. نیک بندے دی روح نو جدو قبض کرن گے سونیا کوئی کہانیاں نہیں نے, کوئی قصے تے کوئی اخبارات تے میگزیناں نہیں نے, اللہ دا سچا قرآن تیرے سامنے وے. اللہ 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 ذوالجلال والاکرام نے فرمایا جدو مومن بندہ, نیک بندہ جدو ان دی روح نو قبض کیتا جائے گا, فرشتے آن گے اس بندے دی روح نو نکالن گے, نال کہن گے سلام علیکم. اے پاک روح, اے چنگی روح, اس پاک جسم چو باہر نکلا, اللہ اللہ تیرے تے اللہ دیاں سلامتیاں ہوون, تیرے تے اللہ دیاں رحمتاں ہوون, تیرے تے کائنات دے رب دیاں برکتاں ہوون. اللہ اللہ اے نیک روح جدو آسمانہ دی طرف جائے گی, اللہ دیاں سلامتیاں لے کے جائے گی, رب دیاں رحمتاں لے کے جائے گی, رب دیاں برکتاں لے کے جائے گی. اللہ اللہ سونیا اگر چاہنا تینو سلامتیاں مل جاون, رحمتاں تے برکتاں مل جاون, نمازی بن جا, اللہ تو ڈرنے والا بن جا, متقی بن جا, مواحد بن جا. اللہ اکبر اللہ. آئیے ذرا حدیث پاک تے توجہ کر دے جانا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, اللہ دے پیغمبر فرماتے نے کائنات دے لوگو جیڑا بندہ ایک دن اندر 5 نمازاں ادا کردا ہے, اللہ اللہ فجر پڑھدا ہے, زہر اثر مغرب عشاء پڑھدا ہے, ہر نماز تو بعد انہیں جدو فرض ادا کر لینے اپنی جگہ تے بیٹھا رہا ہے, بے وضو نہیں ہویا, کسی نال فضول گل نہیں کیتی. میرے آقا فرماتے نے فرضاں تو بعد جیڑا بندہ آیت الکرسی پڑھے گا, اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم. میرے آقا فرماتے نے جیڑا بندہ فجر دی نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے, پھر زہر دی نماز تو بعد پڑھدا ہے, عصر مغرب عشاء دی نماز تو بعد 5 نمازاں دے نال آیت الکرسی پڑھدا ہے, میرے آقا فرماتے نے کائنات دے لوگو اللہ تعالیٰ نے اس بندے دا انداز اتنا سونا لگیا ہے. اللہ اکبر اللہ. اس بندے دے درمیان تے اللہ دی جنت دے درمیان ایکو فاصلہ ہے, او فاصلہ کیڑا ہے؟ موت دا فاصلہ ہے, او موت دا فاصلہ ہے. ادھر اس بندے نو موت آئے گی, اے بندہ اللہ دی جنت اندر چلا جائے گا.
اللہ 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 جرا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھنے والا بندہ، اللہ اللہ سونے کتنی پیاری موت ہوئے گی، ادھر بندہ دنیا تو جائے گا تے اللہ دی جنت دا داخلہ مل جائے گا۔ اللہ اکبر، اللہ سونے جو بندہ دنیا تے کردہ ہے وہی کردہ کردہ مر جائے گا۔ ایک جملہ پلے پلے بن کے لے جاؤ، اللہ جو بندہ دنیا تے کرے گا وہی کردہ کردہ مرے گا۔ اگر بندہ نیکی کردہ رہا تے نیکی کردہ کردہ بندہ دنیا تو رخصت ہوئے گا۔ اگر بندہ اچھائی کردہ رہا اچھائی کردہ کردہ بندہ دنیا تو رخصت ہو جائے گا۔ آئے اگر بندہ برائی کردہ رہا اگر بندہ گناہ کردہ رہا تے سونیا بندہ گناہ کردہ کردہ مر جائے گا۔ اللہ اکبر، اللہ آئیے ایک اور حدیث تے توجہ کر دے جانا۔ نبی پاک علیہ السلام دا صحابی کون؟ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ لمن کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں جس بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہو گیا، جس بندے نو آخری وقت اندر ایک کلمہ نصیب ہو گیا، جس بندے دی زبان تے لا الہ الا اللہ دا جملہ جاری ہو گیا، سونیا چلدا پھردا اٹھدا بیٹھدا پڑھدا رہیا کر لا الہ الا اللہ۔ میرے آقا فرماندے نے جس بندے دا آخری کلام لا الہ الا اللہ ہو گیا داخل الجنہ، اللہ اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا۔ اللہ اکبر، اللہ او جس پڑھیا او تر جاوے گا۔ اے لا الہ الا اللہ جنہ پڑھ لیا نا اللہ دی قسم دنیا اندر بھی کامیاب ہو گئے نے، آخرت اندر بھی کامیاب ہو جان گے۔ اللہ اللہ او جس پڑھیا او تر جاوے گا، تیرے مر ویلے کم آوے گا۔ لا الہ الا اللہ جس پڑھیا او تر جاوے گا، تیرے مر ویلے کم آوے گا۔ وہ ایک قبر تیری چمکاوے گا، پڑھ لا الہ الا اللہ لا الہ، پڑھ لو پڑھ مل کے، پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ اوہ پڑھ کلمات مسرور ہو میاں، پڑھ کلمات مسرور ہو میاں، دل کر لے نور و نور میاں، تیرے ہو جان دکھ تیرے ہو جان سب دکھ دور میاں، پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ یہ کلمہ خدا سے ملاتا ہے، سبحان اللہ سبحان اللہ، یہ کلمہ خدا سے ملاتا ہے، وحدت کا جام پلاتا ہے، ارے سب منگتے وہ داتا، ارے سب منگتے وہ داتا، پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ اللہ اکبر، اللہ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام تو سوال کیتا گیا سونیا مومنہ چو نا عقل مند بندہ کون ہے، لوگاں چو عقل مند بندہ کون ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا لوگو
جڑا بندہ اپنی موت نو کثرت دے نال یاد کرنے والا بندہ او عقل مند بندہ ہے. عقل مند بندہ جڑا اپنی موت نو یاد کرنے والا. اللہ اکبر اللہ. حضرات محترم بندہ دنیا تے جو کردہ رہے گا اوہی کردہ کردہ مر جائے گا. بندہ جو دنیا تے کرے گا وہی کردہ کردہ مر جائے گا. اللہ اکبر اللہ. حوالہ کتھے وے آئیے ذرا توجہ کر دے جانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک بڑا پیارا صحابی ہے. کون؟ جنہ دا نام حضرت عامر بن زبیر رضی اللہ تعالی عنہ. غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی رسول. کون؟ حضرت عامر بن زبیر رضی اللہ تعالی عنہ. اے بیمار ہو گئے نے. اللہ اتنے بیمار ہو گئے نے ہڈیاں دا ڈھانچہ بن گئے نے. کمزوری چھا گئی. چار پائی تے بیٹھے نے. ایک دن ایسا ہویا ادھر مؤذن نے اذان دیتی ہے. آکھے اللہ اکبر اللہ اکبر. میرے پیغمبر دا اے صحابی حضرت عامر بن زبیر رضی اللہ تعالی عنہ دے کنا دے اندر جدو آواز آئی نا انہیں اپنے بچیاں نو بلایا اپنے بیٹیاں نو بلایا. اے میرے بیٹیوں گل سنو. جی جی ابو جی. اللہ اللہ میں مسجد اندر جانا چاہنا وا. میں نماز پڑھنا چاہنا وا. فکر دیکھ لو صحابہ نو. اللہ اللہ میں مسجد اندر جانا چاہنا وا تے نماز جماعت دے نال ادا کرنا چاہنا وا. پتر کہن لگے ابو جی تہاڈی طبیعت ٹھیک نہیں. ابو جی تسی بڑے کمزور ہو گئے ہو. بلا کس طریقے دے نال تسی مسجد دے اندر جاؤ گے کیویں نماز پڑھو گے. بار بار اصرار کیتا ہے حتیٰ کہ پترا نے اپنے کندھیاں تے بٹھا لیا. مسجد دے اندر لے گئے. ادھر جماعت کڑی ہے. میرے پیغمبر دا صحابی اللہ نماز دے اندر جدو شامل ہو گیا پہلی رکعت ادا کیتی ہے. دوسری رکعت واسطے کھڑا ہو گیا. ادھر اللہ دا پیغام آ گیا کل نفس ذائقۃ الموت. اے میرے پیغمبر دا صحابی میرے پیغمبر دا یار حضرت عامر بن زبیر رضی اللہ تعالی عنہ دوسری رکعت اللہ دی قسم موت دا پیغام آ گیا. اللہ نو پیارے ہو گئے. سونیا کتنی پیاری موت ہے کتنی اچھی موت ہے. دعا کریا کر اللہ جدو سانو بھی موت دے وے اللہ نماز دی حالت اندر. اللہ سونیا تیرے اگے عرض کرنے میرے سونیا ربا جدو موت آئے تے اللہ قرآن پڑھ دیا موت آئے. اللہ تینو سجدہ کر دیا موت آئے. اللہ اکبر اللہ. آئی اگے توجہ کر دے جانا. اے چیچا وطنی دا علاقہ ہے. اللہ اکبر اللہ. ایک اللہ دا بڑا نیک بندہ گزریا جنہ دا نام عبد الاکبر محمدی رحمت اللہ علیہ. اے مؤذن ہے. اللہ اکبر اللہ. انج کر کے فجر دا وقت مسجد دے اندر چلے گئے. مسجد دے اندر اذان دین واسطے چلے گئے. انہ دا نام عبد الاکبر محمدی رحمت اللہ علیہ. انج کر کے انہوں نے اذان شروع کی تینا. آکھیا کی اللہ اکبر اللہ اکبر. انہ دا نام عبد الاکبر تیر اللہ دا نام لے رہے آوے. اذان شروع کی تی ہے. اجے زبان تے جملہ آیا تے اللہ نو پیارا ہو گیا. اجے زبان تے جملہ آیا اللہ اکبر اللہ اکبر. عبد الاکبر محمدی رحمت اللہ علیہ اللہ نو پیارے ہو گیا. سونیا کتنی پیاری موت ہے کتنی اچھی موت ہے. جو بندہ دنیا تے کرے گا وہی کردہ کردہ بندہ دنیا چھڑ کے جائے گا. آئیے ذرا اگے توجہ کر دے جانا. انڈونیشیا دا ملک سن 2017 25 اپریل اللہ لکھ بڑی شاندار محفل دا انہا اہتمام کیتا گیا ہے. محفل حسن قرات ہے. بڑے بڑے شاندار کاری حضرات آئے. انہاں کاریاں نے تلاوتاں کیتیاں نے رب دا قرآن سنا رہے نے. اللہ اکبر اللہ. ہر کاری صاحب اپنے اپنے وقت اندر لوگاں نو رب دا قرآن سنائی جا رہا تلاوتاں کری جا رہے. ایک ایسا کاری ہے جنہ دا نام
جابر بن عبد الرحمان ہے اللہ اکبر اللہ جدو انہاں دی واری آئی انہاں نے قرآن دی تلاوت شروع کیتی ہے قرآن پڑھ دے پے نے اللہ دا قرآن پڑھ دے پے نے قرآن دا اے مقام شروع کیتا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت الذی خلق الموت الذی خلق الموت جدو قرآن دی سیات نو پڑھے آئے اے جرا کاری صاحب اللہ نو پیارا ہو گیا موت دا پیغام آ گیا دنیا چھڑ کے چلا گیا سونیا کتنی پیاری موت ہے قرآن پڑھ دیا بندہ دنیا تو جا رہا ہے اللہ اللہ سونے جملہ پلے بن کے لے جا جو کچھ بندہ دنیا تے کرے گا وہی کردہ کردہ مر جائے گا وہی کردہ کردہ دنیا تو رخصت ہو جائے گا اللہ اکبر اللہ آئیے ذرا ایک اور حدیث تے توجہ کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا صحابی کون جنہ دا نام سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ نبی پاک دا کلمہ پڑھ لے آئے میرے پیغمبر دا دیوانہ بن گیا میرے پیغمبر دا حبدار بن گیا توحید نو اپنا لیا انہا مکے دیاں کافران جدو پتہ لگا کہ خبیب نے نبی پاک دا کلمہ پڑھ لے آئے اللہ اللہ دی توحید نو منن لگ گیا انہا مکے دیاں کافران نے میرے خبیب نو پکڑیا تے سولی تے لٹکان لگے نا اللہ اللہ مکے دے کافر جمع ہو کے خبیب کو لاگے اے خبیب اپنی زبان چو ایک جملہ تو کہہ دے اسی تینو آزاد کر دیاں گے اے خبیب تینو رہائیاں دے دیاں گے اے خبیب تیری جان چھڑ دیاں گے اپنی زبان چو ایک جملہ تو کہہ دے اللہ خبیب بولے اب مکے دیا کافرہ بول کیڑا جملہ اے مکے دی کافر کہنے لگے خبیب ایک گل تو کہہ دے جس جگہ تے تو کھڑا ہے یعنی سولی تے تیرا پیغمبر آ جائے اللہ میری توبہ استغفر اللہ معاذ اللہ رب کعبہ دی قسم ہے او کائنات دے لوگو میرے خبیب دی جوانی جوش اندر آ گئی خبیب دی غیرت جوش اندر آ گئی میرا خبیب کہن لگیا مکے دیو کافرو تسی تے ایک گل کہن دیو میری جگہ تے میرا پیغمبر آ جائے رب کعبہ دی قسم ہے خبیب تے دی گل برداشت نہیں کردا میرے پیغمبر دے قدمہ مبارکہ چک کنڈا چوب جائے اللہ سونے پیار دیکھ لے محبتاں دیکھ لے میرے پیغمبر دنال وفامہ دیکھ لے اللہ اکبر اللہ انہا مکے دیا کافرہ نے کی کیتا ہے ایک ظالم اگے بڑھیا میرے خبیب نسولی تے لٹکا دیتا ہے اس ظالم نے تلوار دا وار کیتا ہے میرے خبیب دا جسم کٹ کے زمین تے گردہ پہ آوے نالے میرا خبیب پتہ کی کہہ رہا ایسا جا بنج مدینے تے جا کے دیویں سنیا تو میرا مکے والیاں سولی دیتا جو یار خبیب تیرا سونیا تیرے خبیب نے کوئی ڈاکہ تے نہیں ڈالیا سونیا خبیب نے کوئی چوریاں تے نہیں کیتیاں نے اج خبیب دے جسم نو کٹیا جا رہا سونیا تیری رسالت منن دے نال سونیا تیری نبوت ختم نبوت نو منن دے نال سونیا ایک رب دی توحید منن دے نال انہا مکے دیاں کافران میں نسولی تے ٹنگ دیتا ہے اللہ اکبر اللہ ادھر ظالم اگے بڑھ دینے کوئی تلوار دا وار کر دائے کوئی تیران دے وار کر دائے کوئی نیزیاں دے وار کر دائے میرے خبیب دا جسم کٹ کٹ کے زمین تے گردہ پیا حتیٰ کہ میرا خبیب اللہ نو پیارا ہو گیا شہید ہو گیا انا للہ
و انا الیہ راجعون۔ اللہ اکبر، اللہ سونیا کتنی پیاری موت ہے۔ میرا خبیب دنیا تو جا رہا، میرے پیغمبر دی ختم نبوت دی خاطر دنیا چھڑ کے جا رہا، اللہ دی توحید دا اعلان کردہ دنیا تو جا رہا۔ اللہ اللہ کون کون صحابہ؟ اصحاب پیغمبر دے، اصحاب پیغمبر دے، رب شان ودائے نے۔ یہ شان ایویں نہیں ملیا صحابہ اکرام نو، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماتے نے سونیا تیرے صحابہ او عظمت والے نے، انہا صحابہ تے میں عرش والا رب راضی ہو گیا، صحابہ اپنے رب تے راضی ہو گئے نے۔ اللہ اللہ اصحاب پیغمبر دے، اے رب شان ودائے نے، رضی اللہ عنہم دے، رضی اللہ عنہم دے، اے رب تاج پوائے نے، رضی اللہ عنہم دے۔ اس دارت صدیقہ کے آقا تو ہے جندواری، اس دارت صدیقہ کے آقا تو ہے جندواری، ہجرت والی رات اس نے آقا دی نبھائی یاری، آقا دی نبھائی یاری۔ اسبھار نبوت دے، اسبھار نبوت دے، وہ کندیاں تے اٹھائے نے، اسبھار نبوت دے۔ اللہ اکبر، اللہ۔ آئیے گل مختصر، اے او لوگ سی جنہاں نے دنیا تے نیک عمل کرنے والے نیک بندے دی روح، اللہ اللہ نیک بندے دی موت، جدو انہوں موت آئے گی اللہ دے فرشتے بڑے سونے انداز نال، بڑے پیارے انداز نال اس بندے دی روح نو نکالن گے، سلامتیاں دین گے، رحمتان دی برسات کرن گے، برکتان دی برسات کرن گے۔ آئیے گنہگار بندہ، اللہ دا نافرمان بندہ، بے نماز بندہ، چگل خور بندہ، زانی بندہ، شرابی بندہ، جوئے باز بندہ، میرے رب والو اپنا تعلق توڑنے والا، جدو انہوں موت آئے گی، آئیے ان دی موت کس انداز نکلے گی۔ آؤ ذرا اللہ دے قرآن تے اے نقشہ نہ رب دے قرآن نے بیان کیتا ہے۔ آخری بات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ وَالْمَلَائِكَةُ بَاسِطُو أَيْدِيهِمْ أَخْرِجُوا أَنفُسَكُمْ۔ انج کر کے گنہگار بندہ، اللہ دا نافرمان بندہ، بے نماز بندہ، مشرک بندہ، جوئے باز بندہ، شرابی تیزانی بندہ، سارا دن میری ملت دا جوان مجرے تے گانے سن والا بندہ، ہائے ہائے جدو انہوں موت آئے گی، اللہ دا قرآن بیان کر رہا ہے، اس بندے دی جدو روح نکالن واسطے اللہ دے نورانی فرشتے آنگے، بڑے دبکے نال، بڑے پریشر دے نال، بڑی زبے دردی دے نال اس بندے دی روح نو نکال لیا جائے گا۔ اللہ اکبر، اللہ اے روح روئے گی، چیخو پکار کرے گی۔ میرے آقا فرما دینے فرشتیاں دے ہاتھ اندر لوہے دیاں گرجاں ہون گیا، اے جدو انکار کرے گی فرشتے نو مارنا شروع کر دیں گے۔ اللہ اکبر، اللہ اور فرشتے پتہ کی کہیں گے اے گندی روح اس گندے جسم چو باہر نکل، اے بری روح اس برے جسم چو باہر نکل، اے پلیت روح اس پلیت جسم چو باہر نکل۔ اللہ اکبر، اللہ سونیاں لانتاں پیریاں نے، پھٹکاراں پیریاں نے بے نمازی تے، گنہگار بندے تے۔ اللہ اکبر، اللہ انج مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ انہوں نے ایک گل سنائی، انہوں نے دیکھو ایک نوجوان بندہ آیا، آکے کہنے لگیا مولانا انج کر کے میں اللہ دے گھر بیت اللہ اندر چلا گیا، بیت اللہ دا طواف کردہ پیا وا، طواف کردیاں میرے اگے کے وڈیری عمر دا بابا بھی طواف کردہ پیا، نالے طواف کری جا رہا، نالے زبان چو ایک جملہ کہی جا رہا، جملہ کی ہے اللہ جدو موت آئے تے نیک موت آئے، اللہ جدو موت آئے تے چنگی تے اچھی موت آئے، اللہ جدو طواف مکمل ہو گیا اور نوجوان اس بابے کو لا گیا، اے بابا جی دسو نا پورے طواف اندر ایک کو دعا کر دے رہے ہو، اللہ جدو موت آئے تے نیک موت آئے، اللہ چنگی موت آئے۔ اے
बाबे दियां अखां च आंसू आ गए, रोन लग गया, कहन लग गया जवान पुत्रा गल सुन, जदों मैं पाकिस्तान अंदर मौजूद सी मेरे वड्डे भरा नूं मौत आ रही है, अल्लाह अल्लाह मौत दा वक्त अन करीब है। असीं अपने भरा दे कोल बैठ गए, कुरान खोलिया, कुरान दियां तिलावतां करी जा रहे, कुरान पढ़दे पे पढ़दियां अचानक मेरे भरा दी ज़बान खुले, ज़बान चो बोल के आंदा ए जरा कुरान पढ़दे पे हो ए ते झूठी किताब है, अस्तगफिरुल्लाह माअज़ल्लाह, ए जरा कुरान पढ़दे पे हो ए ते झूठी किताब है। अल्लाह अल्लाह ओ बाबा कहन लग्या पुत्र मेरे दिल अंदर इको तमन्ना आ गई, इको ख्वाहिश आ गई, मैं डर गया अल्लाह दे कोलों डर गया, इको दुआ करी जा रहे हैं अल्लाह जदों मौत आए ते नेक मौत आए, सोने तू भी दुआ करया कर, अल्लाह दे सामने अर्ज़ां करया कर, अल्लाह जदों मौत आए ते नेक मौत आए, अच्छी मौत आए। अल्लाह अकबर, अल्लाह सोने मरना मैं भी है ते मरना तू भी है, हर बंदे ने मर जाना है, हर बंदे ने टुर जाना है। अल्लाह ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया, हर शै ने आखिर मुक जाना, इक रहना रब दा ना बंदिया, ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया, अज मिट्टी पैरा थल्ले कल मिट्टी हेठा तू होना, तकबर करने वालिया ओए अज मिट्टी पैरा थल्ले कल मिट्टी हेठा तू होना, ओ जद पता है सब ने टुर जाना, फिर का दे लई ऐ रोना धोना, उड़ीक दियां कबरां बंदिया, ओए उड़ीक दियां कबरां बंदिया, हर शै ने आखिर मुक जाना, इक रहना रब दा ना बंदिया, ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। अल्लाह अगे दुआ जो सुनिया सुनाया मौला करीम अमल करने की तौफीक अता फरमाए। 5 मिनट उत्ते हो गए ने, इनकी माजरत, वमा अलैना इल्ला